صلی اللہ علیہ وسلم ایک دن صبح اپنے کاشانہ اقدس تو باہر تشریف لے کے آئے، واک واسطے نکلے، سیر واسطے نکلے، اللہ دا ذکر کر رہے ہیں۔ میرے سونے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وبارک وسلم نے رستے دے اندر ویکھیا سرخ رنگ دے اونٹ سن، میرے سونے محبوب نو پسند آئے۔ آقا کریم تشریف لے کے گیا، فرمایا اے جڑے اونٹ ہے یہ تسی ویچنا؟ مینوں پسند آ گئے اونٹ، تسی ویچنا؟ کہنے لگے ویچن دا کوئی پروگرام تے نہیں، اگر تسی کہندے تے ویچ دینے۔ ان دی وجہ یہ سی، محدثین فرماندے نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا حسن او ویکھ کے نا آپ دے حسن دے اندر ایسے گم ہو چکے سن کہ انہاں نو سمجھ نہیں سی آ رہی جواب کی دینا ہے، اتنا حسین ویکھیا گل کی کرنی ہے۔ محبوب دے غلاموں ایسے حسن دے اندر گم ہو گئے، کہنے لگے کوئی ویچن دا پروگرام تے نہیں، اگر تسی کہو تسی ویچ دینے ہیں۔ میرے آقا نے فرمایا پھر قیمت طے کرو، قیمت طے ہو گئی۔ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا گل لے وے، میں تے آیا سا واک تے، میں واک کرن واسطے آیا سا، میں کوئی رقم تے لے کے نہیں آیا، اگر تہاڈی اجازت ہوئے تے اونٹ میں لے جانا، تہاڈی رقم تہاڈے تک پہنچا دیاں گا۔ کہنے لگے جناب ٹھیک ہے کوئی مسئلہ نہیں۔ او لوگ سن باہر دے، آقا نو صلی اللہ علیہ وسلم نو جان دے نہیں، آقا کریم نو پہچان دے نہیں، جان دے نہیں کہ کون نے۔ محبوب دے غلاموں انہوں نے اونٹ دے دیتا، جدو چلے گئے نا آقا کریم صلی اللہ علیہ وسلم اونٹ لے کے تے پچھوں بہ کے نا آپس وچ گلاں کرن لگے۔ ایک کہن لگا یار وہ بولدا کتنا سونا سی، ایک بولیا یار انہاں دے بولن دا انداز کتنا سونا سی، دوسرا بولیا یار ان دے الفاظ کتنے پیارے سن، کتنے میٹھے بول سن۔ ایک اور بولیا کہنے لگا یار باقی گلاں چھڈو انہاں دی اکھاں کنیاں سونیاں سی۔ ایک اور بولیا کہنے لگا یار انہاں دے چہرے تے سیاہ نہیں ویکھی، کہنے لگا میں ویکھ رہا سا انہاں دے چہرے چوں نور نکل کے سامنے پہاڑ بھی روشن ہو رہے ہیں۔ ایک اور بولیا کہنے لگا یار انہاں دے ہونٹ نہیں ویکھے کتنے پیارے سن، جدو ہونٹ ہلا رہے سن بول رہے سن ایویں لگدا سی کہ جویں سارے زمانے دا حسن اتھے ہی آ گیا۔ سبحان اللہ، نعرہ تے شاعر بڑی پیاری ترجمانی کردا ہے۔ شاعر کہندا وے کہ اس طرح کہندے ہون گے ودھا مکھڑا واللیل ظلم ما زاگ دا کجلا پایا اے، ودھا مکھڑا واللیل ظلم ما زاگ دا کجلا پایا اے، سارے رل مل اے ہو کہندے نے واہ رب نے یار سجایا اے۔ اور امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دے غلاموں آپس دے اندر آقا علیہ السلام دا حسن ذکر کر رہے نے۔ کوئی آقا دے بعض آگ دے نینا دی تعریف کر رہے آوے، کوئی زلف عمری دی تعریف کر رہے آوے، کوئی چہرہ ودھا دا ذکر کر رہے آوے، کوئی محبوب کریم دے پیارے پیارے لباں دی بات کر رہے آوے، کوئی آپ دے زبان وچوں نکلے ہوئے سونے سونے بول دی گل کر رہے آوے، جدا نقشہ اللہ دے قرآن نے بیان کیتا فرمایا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اور امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دے غلاموں آقا کریم صلی اللہ علیہ وسلم دا حسن بیان کر رہے ہیں۔ ادھروں ایک بندہ ہو رہا ہے، توجہ، ادھروں ایک بندہ ہو رہا ہے، آگے کہنے لگا یار تسی انہاں دی تعریفاں کیتی جا رہے ہو، انہاں حسن بیان کیتی جا رہے ہو، انہاں دے حسن دا تذکرے کیتی جا رہے ہو، پہلے اے تے دسو اتنا قیمتی اونٹ دے دیتا وے، اتنا قیمتی بھاری رقم والا اونٹ انہاں دے حوالے کر دیتا وے، یار مینوں اے تے دسو انہاں کول کوئی پایو ڈیٹا بھی لے آوے، انہاں دا کوئی نام بھی پوچھا وے۔ توجہ جملہ سننا، محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا حسن سن کے ایمان تازہ ہو جائے گا۔ کہنے لگا یار تسی اتنا قیمتی اونٹ دے دیتا، اتنا قیمتی اونٹ انہاں دے حوالے کر دیتا، انہاں دا نام بھی پوچھیا نہیں پوچھیا، انہاں دا جناب پایا ڈیٹا بھی لیا، کہنے لگے نہیں، انہاں دا کوئی پتہ بھی لیا، کہنے لگے نہیں، انہاں دا کوئی ایڈریس پوچھیا، کہنے لگے نہیں، کہنے لگے قیمتی اونٹ کیویں دے دیتا، بول کے کہنے لگے یار او سونا ہی انہاں سی، اسی اون دے حسن وچ گم ہو گئے ہاں، حسن وچ گم ہوئے ہاں، سانو تے کوئی خبر نہیں رہی، ایڈریس بھی پوچھنا کہ نہیں، جویں سونا کہندا گیا اسی کر دے گئے۔
او امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دے غلامو جس وقت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے متعلق گل کی تھی پھر سارے شستر تے حیران ہو گئے پھر انہاں دی اکھ کھلی خیال آیا کہنے لگے یار واقعی اسی کم تا خراب کر بیٹھے ہیں انہاں دا نام ہی نہیں پوچھیا ایڈریس بھی نہیں پوچھیا انہاں دے علاقے دا نہیں پوچھیا کوئی بایو ڈیٹا نہیں لیا محبوب دے غلاموں آپس دے اندر گلاں کرن لگے خیمے دے وچ او جڑے قافلے والے انہاں دی سردار دی بیوی خیمے دے وچ بیٹھی ہے انہاں دی گلاں سن رہی ہے کیونکہ ہن حیران تے پریشان ہو گئے ذرا توجہ دے نال سنو گے ایمان داد ہوئے گا او خیمے دے اندر موجود ہے خیمے دے وچوں نے پردہ ہٹایا پردہ ہٹا کے کہنے لگے او قافلے والے او سن لو ان دے بارے کوئی گل نہ کرو تواڈے پیسے ضائع نہیں ہوندے تواڈی رقم ضائع نہیں ہوندی تو پریشان نہ ہو گھبراؤ نہ قافلے والے کہنے لگے بی بی دس تو جان دی ہے اے بی بی دس تو جان دی ہے انہاں دا ایڈریس تے تینوں پتہ وے کہ انہاں نوں جان دی ہے کہن لگی جان دی تے کوئی نہیں لیکن میرا دل گواہی دیندا وے اینا سونا دو نمبری نہیں اینا سونا کوئی دو نمبری نہیں کر سکتا ساڑا حق نہیں مارے گا میرا دل گواہی دیندا ہے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم اپنے غلامہ کل پہنچے اپنے صحابہ کل پہنچے میرے مصطفیٰ نے فرمایا بلال جی آمنہ دلال فرمایا کھجورہ اٹھا فلان جگہ تے خیمہ لگی آیا وے اے رقم دے کیا اے نال کھجورہ بھی لے جا انہوں نے کہنا تجھے ساڑھے علاقے میں مہمان ہو تے حضور نے تو آڑی ضیافت واسطے مہمان نوازی واسطے کھجورہ بھی بھیجی آئے ہائے محبوب دے غلاموں حضرت سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ چل دے آئے پھر جدو آگے پہنچے نا حضرت سیدنا بلال آگے پوچھن لگے او خیمے والے ہو تو اڈے کو لو اونٹ لے کے گئے نے وہ اجے گل کر ہی رہے سن اس بارے سوچ ہی رہے سن کہ اونٹ اسی اپنے ہاتھوں گوا بیٹھے ہیں محبوب دے غلاموں ادھر حضرت بلال آئے فرمان لگے تو اڈے کو لو اونٹ کوئی شخص خرید کے گیا ہے جی جی ہندے کو ساڑھے کو لے کے گیا ہے کہنے لگے اگر تو اڈے کو لو اونٹ لے کے گئے نے تے اے لو رقم اے تو اڈی امان ہے تو اڈی رقم لاؤ محبوب دے غلاموں جدو انہوں نے دیکھیا نا ذہن دے اندر خیال آنے شروع ہو گئے کہ اگر رقم نہ بھیج دے کوئی ساڑھے کو ثبوت نہیں سی اسی کوئی گل نہیں سی کر سکتے کہنے لگے کہ جناب انہوں دا تعارف تے کراؤ وہ ہے کون نے وہ سونے بھی بڑے نے لیکن جڑا اے عمل کیتا وے سانو لگدا ہے صرف صورت سونی نہیں انہوں دی سیرت بھی بڑی سونی انہاں دی تسیرت ہی بڑی سونی حضرت بلال نے رقم دیتی نال فرمایا اے کھجورا بھی نہیں اے کھجورا بھی لو نا یہ سرکار نے تواڈے مہمان نوازی واسطے بھیجیاں نے انہاں دے دل وچ آقا دی محبت گھر کر گئی کہن لگے جناب کھجورا رکھو اپنے کول رقم رکھو اپنے کول پہلے سونے دا تعارف تے کراؤ نا ماں فرماندے نے وہ سارے اکٹھے ہو کے میرے سونے محمد عربی دے قدماں دے اندر آئے آ کے کہن لگے تک کے تیریاں اداواں میں مرید ہوں کہنے لگے سونے تو اڈیاں دعویٰ تک کہ تسی تو مرید ہو گئے تو اڈے اسی غلام بن گئے ہیں تو اڈے نوکر بن گئے ہیں حضور مہربانی فرماؤ سانو اپنا بنا